نام تے ہائے ہائے کرتے ہیں، اسی حسین دے نام تے واہ واہ واہ۔ کیوں آج کوئی فوج دا سپاہی پاکستان تے قربان ہو جائے تے اسی اڈیاں چوک کے کہندے ہیں واہ واہ پاکستان تے قربان ہو گیا، او واہ واہ ملک تے قربان ہو گیا، او جڑا ملک تے قربان ہوئے واہ واہ کرتے، جڑا محمد تے قربان ہوئے تے ہائے ہائے کرتے۔ سبحان اللہ، ایتھے بھی واہ واہ بنتی۔ سبحان اللہ، اسی صرف حسین نوں نیڑے تے ویکھ کے واہ واہ نہیں کرتے، اسی جدوں حسین نوں نبی دی گول وچ ویکھیا تے اسی واہ واہ کہا واہ حسین واہ۔ جدوں حسین نے نبی دی زبان چوسی اسی کیا واہ حسین واہ۔ جدوں حسین کالیے قرآن بن کے چمکیا اسی کیا واہ حسین واہ۔ جدوں حسین